او گڈ لے۔ او گڈیندا تے بیٹھا۔ اچھا، گل سن۔ جی بابا۔ ویکھ، کوئی آ تاں نہیں رہیا مرید، کافی دیر ہو گئی، کوئی بندہ آیا نہیں۔ پتہ نہیں کی رول بنیا۔ او، اک آ رہے۔ چپ کر۔ او تھک گیا؟ ایہہ وے نہ کوئی ساڈے پٹھے چوری ہوندے پئے۔ آون، آون۔ لگدی تے وڈی پارٹی ہے۔ میرا دا ہے باہروں ہے۔ ٹوپی شوپی لائی تے۔ باہروں نہیں۔ چپ کر۔ السلام علیکم بابا جی، کیا حال ہے؟ آ بچہ، آ جا۔ تیریاں خیراں۔ ایتھے آ جا، ایتھے۔ بابا جی۔ ہاں بچہ، بس کر۔ میں بہت دوروں آیا۔ لندن نہیں چوں؟ لندن نہیں ہے پیا، ہسو والے دے پروں۔ اچھا، ہسو والے دے پروں، فوجی ڈھارا۔ ہاں جی، ہاں جی، اوتھے اس فوجی ڈھارے دے نال لندن ہے پیا۔ اچھا، اپنے دل دی گل دس، کیویں ہے؟ بس میں بابا جلالی ہے چے۔ بابا جی، میری سوانی مینوں بہوں لتر مریندی ہے۔ تے اونوں خرچہ دتا کر نا۔ بابا جی، میں 500 روپے ڈیلی دیندا نا۔ اچھا۔ او مڑ وی لتر مریندی ہے۔ اوئے، اوہدی عزت کیتی کر۔ کھلے تے روٹی دیندی ہے جی۔ کی چھدے؟ کھلے تے۔ کھلے تے نا، سوانی دی عزت کریندی ہے، تاں او عزت کریندی ہے نا۔ اچھا، انج ہے، مرید میرے نوں، آ چیلے میرے نوں کوئی خرچہ پانی لا، تینوں تعویذ بنا دیویے۔ خرچہ جی؟ او مل، مل۔ خرچہ، خرچہ۔ آ لو جی، السلام علیکم۔ او انج نہیں۔ ہائے، ہائے۔ او بابا جلالی جو ہووے، تینوں ساڑ کے سواہ کر دے۔ او خرچہ پانی، کوئی پیسے لا۔ پیسے؟ ہاں، ہاں، شرینی۔ شرینی دے دیے جی۔ چوکھے ہون بابا جی۔ او جو دے دے یار، کوئی تیرے کول اسی۔ یہ 6-7000 دینا۔ آ لو جی۔ اساں فقیر ہاں۔ 10 روپیے۔ بابا جی، میرے کول ودھ ہی ہے کچھ۔ اگے تے تینوں کھلے تے روٹی دیندی آئی نا، ہن تینوں لتر تے دیسی جیہڑی تیرے حالات ہے۔ جا دفع ہو۔ واہ بھائی واہ، مرید تاں ویکھ آ گیا۔ سارے ہی جے۔ او اک ہور آ رہے۔ ٹھیک ہے بھائی۔ اے یوں جے نہ ہووے۔ ہاں؟ اے یوں جے نہ ہووے۔ او نہیں، 10 آئی ہن، چلو سگریٹ تے لینے آں، چپ کر بابا۔ اور بابا سائیں؟ ٹھیک ٹھاک۔ آ بابا بوہڑ والے کول آ گئے۔ ہاں جی۔ دس تیری کی مسئلہ، کی مسئلہ ہے؟ بابا جلالی چ۔ بابا، مینوں کوئی تعویذ دے، میرا رشتہ نہیں ہوندا۔ او کیوں نہیں ہوندا؟ اے دا بابا رشتہ کی ہونا؟ ہاں۔ طبیعت ہی تاں ویکھ۔ او طبیعت نوں کوئی نہیں ہوندا۔ او وجہ کی بنی کھلی ہے؟ پتہ نہیں جی، جدوں لمن پئی نے ہوئے نا کر چھوڑے۔ او اک تاں تیرا دھپاں تے پھر پھر کے رنگ ویکھے، ایدے رنگ اپنا ایدو جویں سڑے ہوئے ٹائر ہوندا۔ انج کر، فیس دے جا، تیرے واسطے بناونی پونی کریم۔ جیہدے مٹھا سوڈا، تیزاب، ریگ مار، اے شئیاں رلا کے، اے تیرے منہ تلے سائیں، کوئی منہ تیرا چٹا ہوسی، تے کوئی پھسی۔ تیرے کول کائے پھسنا میرا پت، اج کل چنگے بھلے نوں کوئی نہیں دیندا۔ او تیرے تاں اپنا منہ کدی ویکھے شیشے؟ ہاں؟ پرسنل کاواں دی وٹھو رلاونی ہے نا۔ اوہدے نال نا شائننگ آ ویندی، شائننگ۔ مڈی ٹور تے نکل۔ مڈی ٹوراں؟ ہاں، اور مڈی۔ شرینی بابے دی دے، بدتمیزا۔ او نویں پر کم خراب ہو جاوے، پھوکا مارا تے پوری سڑ جاوے۔ پورا دے 50۔ تیرا عقل ہی کائے نہیں۔ واہ بھائی واہ۔ ہمیں تو پتہ نہیں۔ چل، چل۔ میں دوبارہ کدوں آواں؟ اے کریم بناون تے 2-3 دن لگسن۔ جا، جا، جا۔ ایہہ جھگڑے ودھیا نیں، اینوں کیا رشتہ دینا۔ ہاں۔ طبیعت اپنی ویکھ، او اج کل چنگے سوہنے بندے رشتہ کوئی نہیں دیندے۔ تے آ گئے سڑے ہوئے ٹائر۔ او اک ہور آئے۔ ایہہ کوئی لمی بلا۔ اج تاں لین لگی کھڑی بابا۔ دعا کر، دعا کر۔ ایہہ ٹھڈے ساہ پیندا بیٹھا، روزی خراب ہوئے۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بابا جی؟ ٹھیک ٹھاک۔ ہاں، بہت کیا حال؟ پہلا بندہ میں نے سلام دتا اس۔ ہاں، توں کوئی ہور سنا بابا جی، طبیعت سے ٹھیک ہی نے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ۔ بابا جی، بڑے مسئلے ہن میرے نال۔ اچھا، او کیوں، رکشے کیہڑے؟ مسئلے ہن، بڑے مسئلے۔ اچھا، اچھا، مسئلے۔ انج اے کہ میں ہن پڑھ گیا تے میری نوکری نہیں لگدی پئی۔ چوکھا پڑھیا ہے؟ میں 12 پڑھی بیٹھا۔ انج اے، نوکری تیری لگ ویسی۔ جی ہاں۔ کوئی ایہو جیہا تعویذ دیو نا بھائی، میری جد تعویذ دیو تو نوکری لگ جائے۔ تعویذ تینوں بنا دیساں، کالو کمبھار نہیں، کالو کمبھار۔ ہاں۔ انہاں دی گدے دے گل تینوں پاونا پوسی۔ تے جناب، یا توں تعویذ گھتنا ہے، تے تہاڈی نوکری لگ جانی۔ ہاں۔ گھتنا کالو کمہار ہوراں دی گدے چ۔ کالو کمہار ہو، ہاں، جیہڑا نائی ہے۔ ہاں، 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 اوہدی گدے دے گل گھتنا ہے۔ اچھا۔ تعویذ، تے مڈی ٹورو، تعویذ تہانوں دے وی تے۔ نوکری لگسی نا مڈی۔ میں آہنا نوکری لگ ویسی، جاندے لگ۔ جاندے لگ ویسی نوکری۔ نوکری لگسی، تنخواہ ملسی۔ میں نوکری میں لواونی ہے، توں صرف چارہ لواونی۔ توں صرف چارہ کرنا ہے۔ اچھا۔ نوکری جانے تے او سونا جانے۔ اے تعویذ ہے۔ نکل۔ اچھا۔ تے مڈی دا ادھار شدھار؟ ادھار ہے کہ بھائی اساں کوئی کریانے دکان بنائی بیٹھے ہیں؟ ادھار۔ ادھار کوئی نہیں۔ نہیں، نہیں، ایہہ کوئی ادھار شدھار۔ اساں نوکری دا ادھار تیرے کول کوئی کیتا ہے؟ تے نوکری کدا کرنی؟ گدے دے گل اے، گدے تعویذ۔ ٹھیک ہو گیا۔ کمہار کالو۔ ہاں۔ آ مرید تہاڈے دی گدے شدے کائے نہیں؟ نہیں، انہاں دی گدے آہی تے فوت ہو گئی۔ ہن کھوتا کھا لے۔ کھوتا تے پیو پٹھے تے لاوے۔ او کا شے نکلسی صحیح۔ پیسے کوئی نہیں پاتے۔ بھائی، انجے تیرے حالات ہیں تے نوکری وی انجے لگسی۔ کیا کریے بابا جی؟ بابے ہوراں نال فراڈ۔ اچھا۔ نکل، نکل۔ تے کھلے کوئی نہیں۔ اچھا، نکل۔ نکل، نکل، نکل۔ نوکری نہ لگی؟ اوہو، لگ ویسی۔ لگ ویسی، کوئی نہ لکھ دتی ویندا۔ لگ ویسی۔ پتر۔ او بابا کے شدا بھائی؟ او مانگے نو۔ پیر پور تاں آپاں ہیں کوئی نہ، بنائی بیٹھے روزی دا بہانہ۔ جی ہاں۔ اج کل او سچے پیر کدے لبھدے نہیں؟ جیہڑی گلاں کریندے ہن تے انہاں دی گلاں سچیاں ہوندیاں ہن۔ ہاں جی۔ ایہہ تے صرف پیٹ پالن دا بہانہ ہے۔ تے مالک توں روزی منگدے بیٹھے تے اللہ روزی چلائے کھڑا۔ روزی دا وسائل ہے اپنے، ایہو ہن ہور تاں دھندا کر کوئی نہیں سکدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر جاندا پیا؟ آئے گھر جاندا پیا، اتھے آیا بیٹھے بابا۔ اچھا۔ بڑا پہنچیا ہویا بابا ہی نے۔ کم کریندا ہے، میری نوکری نہیں لگدی پئی۔ اچھا۔ اس میں دتا تعویذ۔ اچھا۔ اس آکھیا تعویذ ہے، لے جا تے تیری دستی نوکری لگ۔ کتھے بابا آیا بیٹھا؟ پہنچیا ہویا بابا ہے، بوہڑ والا بابا نہیں؟ ہاں۔ او ہے تے بڑا پہنچیا ہویا، بڑے کم کریندا بیٹھا۔ بیٹھا وگ گیا؟ بیٹھا ہے۔ اچھا۔ ہاں، ہاں۔ پیسے چوکھے لائے سو؟ پیسے پوئی کوئی 50 روپے لیو سکے، تیری نوکری لگ ویسی، ٹھڈے 40,000 تنخواہ تیری لگسی۔ ہن لگ گئی ہے؟ کائے نہیں ہو سکا، گدے نال بنھنا کالو کمہار دی نال۔ اچھا۔ تعویذ تے تیری نوکری لگ وینی۔ او میں تاں کوئی ڈھکوسلا معلوم ہوندا ہے۔ او چلو نہیں صحیح۔ بنیا۔ او چنگا بابا ہے۔ او اچھا۔ ٹھیک ہے، اسی مل لینے آں۔ ہاں، اے کریے۔ کم ہو ویسی۔ او کافی دیر ہو گئی ہے۔ اس جا تے دیرہ لایا جتھے او 70-80 روپے بڑے ہیں۔ 70-80 نال تاں اج کل تینوں پتہ ہے، آلو نہیں آندے، آلو 60 روپے کلو۔ بیلی بھرنا ہے بابا جی۔ بیلی بھرے نا، دعا کر، جویں بیٹھے ہیں، کوئی ہور اللہ گھلے۔ ہاں۔ آہ کون ہوندا؟ اے زلفاں لیڈا۔ او مینوں چھڑا۔ او میرے، او باؤ، مینوں چھڑا، میرے جنڈے پٹ گئے۔ او میرے، او میرے جنڈے پٹ گئے، او مینوں چھڑا۔ او 2 منٹ میرا بھرا، 2 منٹ۔ اوئے آ پیر، آ پیر، آ پیر، آ۔ مینوں دسیندا کوئی نہیں، کتھے بیٹھا؟ بہہ جا، ایتھے بہہ، ایتھے بہہ جا۔ او کی ہویا، کی ہویا؟ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ایتھے بہہ جا تے ایتھے منہ کر۔ ایتھے منہ کر۔ او ایتھے۔ بابا جی۔ ایتھے آ جا بھائی۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب۔ او باؤ، میرے جنڈے پٹ گئے او۔ او کون پٹ گئے؟ 2 منٹ، 2 منٹ، 2 منٹ، سائیں ہوراں کول آ گئے۔ اچھا، اچھا۔ بابا سائیں۔ ہاں۔ اینوں نا باہر والیاں چڑیلاں چمبڑیاں۔ اچھا۔ جی ہاں، بالکل ہوش حواس اچ کوئی نہیں۔ دماغوں فیل ہویا ودا ای۔ اچھا۔ تے ایہدا کوئی علاج کرو جی۔ او بس کیوں ہو گیا ای؟ خیر ہے؟ اوئے ہوئے ہوئے، اے تاں بھائی کسے چڑیل دا حملہ ہو گیا۔ جی، حملہ ہو گیا۔ تے چڑیل جناب، لو۔ اے گستان رت گیا۔ مینوں تاں لگدا گیا ہوسی۔ نائیاں دی بیر ہیٹھ بیٹھا رہیا۔ مینوں لگدا بیٹھا رہیا ہوسی۔ او بس، اے کی ہو گیا ای؟ چبلاں نہ مار، چبلاں نہ مار۔ علاج ایہدا ہو گیا ہے۔ اینوں بھائی جن دا سایہ ہے، چڑیل دا۔ جی ہاں۔ تے 5000 روپیہ لگسی، تے ایہدا جناب چڑیل ایہدے مگروں لہسی۔ 5000 روپیہ ہی نے۔ بابا سائیں، کوئی رعایت کرو۔ رعایت کرو بھائی، میں اتھے سبزی ویچیندا بیٹھا کرے۔ غریب بندے آں جی، غریب آں۔ تے بابے دی کوچے چلدی پئی ہے۔ بابا سائیں، کوئی تاں بس ہو جاندا علاج، کے ہو گیا؟ میرا بھرا، بس صبر کر توں۔ اچھا، صرف تساں وچ 50 گھٹ کر لو۔ 4950 روپے دی ہے۔ باؤ۔ بھرا ٹھیک کراونا ہے؟ جی ہاں۔ تے پیسے باہر۔ اے جناب، ہنے انجے ہسدا ہسدا کھیڈدا گھر وچ۔ کوئی دم پھوکا تے رکھو نا، کوئی تاں سکون آوو۔ دم انجے رکھاں، کوئی مینوں کہے شلائسے تے دم رکھاں۔ تسی اس طرح کرو نا سائیں، آ اک 100 لے لو۔ اچھا۔ او، صبر تاں کر جا، کی ہو گیا؟ کی ہو گیا؟ 100 نوں ویکھ کے تے کملا ہو گیا۔ جی، آ اک 100 لے لو۔ اچھا۔ تے اینوں کوئی آرام دیو۔ اینوں کوئی آرام دینے۔ جی۔ کوئی فرق پیا؟ آؤ، کوئی سکون آیا ہے؟ او بس، کی ہو گیا ای؟ او خیر ہے، خیر ہے، بڑے کیس لے کے آ گیا۔ اے باؤ میرے نوں چڑیلاں چمبڑیاں، تہانوں دسیا ای اے سائیں۔ تے میں دسیا تے پری عاشق ہو گئی ہے۔ جی تے سوہنا بڑا ہے۔ 5000 لگسی، تے دا علاج ہوسی۔ پتہ میں میلے چ رہنا۔ جی ہاں۔ کوئی چڑیلاں، کوئی جن، کوئی شے نہیں۔ پتہ ہن لگ گئی ہے، جھوٹا پیر ہے یا، جی ہاں، کوڑا ہی بندہ ٹھگیندا بیٹھا ہے۔ جی ہاں۔ ساڈے لے کے جایا بیٹھا ہے، تے ایں کرا جویں چڑیل او نال کیتی ہے۔ تینوں۔ بس۔ تینوں۔ انہاں نوں پتہ لگے جعلی پیر کیویں ہوندا ہے۔